مہمان بھرا خیمے لگا ویر شبیر جڑا تیر لگئی پیشانی درد نہ ہوتا ڈوڑی تے کوئی داری چو گئے ہیں شام ہو گئی ہے گھر دور بنے دنیا آرام پہ کر دی ہے تو بھی آرام کرے بیٹھے دسارے رون واسطے ہو جڑا مومن جنتا ہے نہیں کر سکا بھی رات ہی داری چم گیا دے جڑے تن نازکا بچ ٹوٹ گئے اکبر قرونیہ قاسم قرونیہ عباس قرونیہ
مہمان کرونی بی مجبوری کیڑی بنی ہے اس کر کو نسا مجبوری کرے سو ہے جوانی ہوئی مجبوری آئی پیو دفن کیتے پر ددارا ارادہ کیتے جرو وجہ رونی کون ہے سیدہ دے میری دسیاں بھیڑا غریب دا آخری سلام آنے ہر پردار کو اسکر بھول گئے ہر بی بی آدی حسین کرے بعد سکن وننے حسین جن دل واسطے میں ایک ستر رکھنا چاہنا باب جی تری جی بھیڑ قدم چم کے ہاتھ بن کے آدھی بڑی سکیا بھیڑا دی نوکر دی بھیڑ پوچھنا یہ تیرے بعد اسا خیمے کی ملاونے ہن حسین ہن نے بھیڑ دے سر تے ہاتھ رکھ کے آدھا کھڑے میرے بعد نہ خیمے ہو سن میرے حسین منگی منہ تے ماتم کر کے آدھے حسین پرانی پوشاک منگی ہاں منگی آدھے اگر حسین پرانی پوشاک منگی ہے حسین پرانی پوشاک منگے سمجھے بھیڑی دا آخری سلام کرے باجی پہلے میری بھیڑ پرانی پوشاک چون میری گوئی دے سو روایت ملنے بڑی مدت کے بعد محمد مصطفیٰ دے تر ونجن کے بعد میرے پہلی دفعہ بھیڑ پرانی پوشاک چاہی اور بابے علی علی تلوار چاہ باجی تھوڑی دھرتی اشارے کی قدر کر دیے تھوڑے قدم کے ہاتھ رکھ کے اشارہ کرنا چاہنا یہ ہکھر کی تلوار بے ہاتھی پوشاک حسین کی تلوار تیری گا پی حسین بادشاہ جلدی نال بالے قدم چین بابے کی تلوار دیتی اس ایویں ہان نہ لئی اس دوویں بازو تلوار دے اوتے رکھے نے سجا رخسار تلوار تے رکھے اس اکھاں پئی وستی ہے باو جی رون دی اکھاں نال تلوار دے وچ اس اشارے دی قدر ضرور کرے رون دی اکھاں نال تلوار دے وچ اس بھلا رون دی اکھاں نال بھیڑ تو دیکھ کے اکھڑ آلیا بھیڑ جنہ کو ضرورت تھی انہاں کو دتی جیوی بدلے کچھ منگسان دے سے بھیڑا دی مانگ
بیٹھ دے گھر سماں کھا کے تے من دا یوں کجا میں پیاں دا میدان میرے دور ونجن دے بعد انہاں پردہ داراں دی حالت ہو وی بعد دے بعد انہاں دا حسین تو اے انہاں دا اکبر تو اے انہاں دا قاسم تو اے انہاں دا عباس تو اے باو جی جڑا مومناں دے میرے دل وچ قبر ہے حسین اے آندا مدل سچاں ذاکر دے لب تے سمجھ آندی اے اللہ جانے میرے منہ چوں ہائے دی آواز کیوں نہیں نکلدی اتنے بڑے وچ مومن دیکھنا چاہنا بھیڑ مبارک تری کے حسین دے نیچے جتا دی کھڑی اس دی دے منہ چوں کہے تے میرے دی میں پیا میں دا میدان میرے ٹر وجن دے بعد میرے بھیڑا کو تنگ نہ کرے جتا جا ملی اوتے انسان کو اے پانی ملی تے پی میں جان نہ تے منگے کہ تو نا جو تو دسے پیو دی دسی دی اے میں دو چار سطروں کا بابا جی اضافہ کر دوں میرے امام میرے چنج رکھی سیدا دے میرے اڑے میں لی دا پتر میں تیری محنت کرنا آیا جڑی دنیا کے عباس نہیں رہی ہوں دنیا رہ کے میں کیا کرنا جڑی دنیا کے اکبر نہیں رہی ہوں دنیا رہ کے میں کیا کرنا دیکھو نہ سنے دی ہوں کھڑے میری انترائے بھیڑا بھر کے کھڑی ہیں یہ نہیں لاو نہیں قدردان علاقے دے لوگو دعا مانگی کرو بخت والے بندے تے شالک نہیں بخت نہیں اللہ نے تیرے بابا جی اگر وقت آنے دوجی دعا منگی کرو ان کا کہیں شریف نال واسطہ ہوئے شالوں ان کا کہیں کمی نہ نال رکھو اگر کوئی غربت دے تانا مارے نہ تیر تلوار نیزے دا زخم مٹنے دے ان دے لیتے تانے دا زخم نہیں مٹتا جنہ حسین نے کہ جی موں پڑے کتا بے پاسے موں کر چاہتے حسین ہون تے منتے کرنے جو درہ ریحہ کوئی نہیں انہیں لے کے فوجیاں ساریاں اے حکومت ساری اے دریاواں دے پار سادے اگلا تانہ مار کے دے حسین تو اتنا غریب تھی چکے ہیں تیرا 6 مہینہ دا تسا مار ایک دفعہ اکبر دا بابا مٹی تو بیٹھے بات مٹی تو بیٹھے روایت ان میں تے میرے امام دی اکھا مست آس لڑ کے تھا پہنچے سید ٹھڈا سا ہر کے دے پانی دے نال گئی اے حرام یا دے جیں دی چیز ہوندی اے حکم ناز ہو جن دی چیز ہوندی ہے حکم ناز ہوندے بابا جی اگر میں ان بچن دے سوال کرنا اے بھی میں کو جواب دوں جو کہ ہن جو پانی کہن دی ماں دی ملکیت میں جاندا اس نگری کافی تعداد دی چاہتے سننے گھرا شامل ہو اے انہاں واسطے 70 فیصد زمانے دے دساون واسطے حسین فرمیندے تیرے ہماری من ویسا تیرے کرائے دے لوگ من ویسا لیکن پانی دی ملکیت تیری نہیں پانی دی ملکیت میں حسین میں یا دے پارا میں نے فوجہ میں دیئے حکومت میں دیئے پٹرول میں دیئے سیدہ دے اکبر دا بابا دے جیڑا مالک ہوندے جو چاہے کر سندے آدھے بالکل جیڑا مالک ہوندے جو چاہے کر سندے اکبر دا بابا دے اگر تو مالک ہے نا تو ہی جام پانی تا میرے سامنے گھنا جو تو اب سے وہ میں حسین بنے سے ایک قبر حسین کے میرے ہاتھ ایک غازی دی الگ تلے کھنا دیا روایت دی مل دے اچھے جھنڈی پہ چڑھے ان فوجیں جلان کے دے جلدی کرو ہی جام پانی تا گھنا جیڑی گال حسین مدینے نہیں منے گا اگر تو سب پانی گھنا میں حسین کنو گل بنوا دے سا کیونکہ حسین اپنی کیتی گل تو بدل نہیں سکتا میں کو آج دی دی قسم ہے دریا دے اندر ریت نظر ہے یہ بشکا چینے تا مدہ دیا سکیا نظر ہے سیدہ دیو کمی نہیں ماں کا پترا قیامت تک تو گھوڑا بجا تے کو ذرا پانی کا مل پوے میں بطول دخیر نہیں پیتا ہوں روایت مل دے گا جسم کم ہے دھیمے دھیمے لے جانا پوچھے حسین پانی کن دے جی باجی میں دیکھ سطر پڑھ در جے ہے بلند کرو نا تو میں در آنا جڑا دشمن کوئی پریشان نہ دیکھ سکے ہوں کو حسین جڑا دشمن کوئی پریشان نہ دیکھ سکے
اوکو حسین آدھے سائے این کے حسین پانی گل گئے میرے امام دی ہم کھا سیر سجا ہاتھ اپنے سواری طرف کے دھیمے دھیمے لے جانا کھڑا دے ذرا سجا پیر چاہ حسین دی سواری سجا پیر چاہ تلو چشمہ برا سکھا سید آدھے پانی دے میرے حیمان دے قدمہ چاہ تیری گڑی اوپار دے تو حسین دے پانی بند کرے سکھا باقی زخمی سمجھے ایک اللہ سمجھے کہا وین دے قریب آگیا شام ہو گئی ترائے اللہ میرے بھرا دے میرے کور مجود میں نے دے دی چھوڑ دے دی کچھ گئے نا میں ترائے اللہ قسم کرے نا میں علی دا خطرہ میں نارے تکبیر بلند کرے نا دیل فوجی تیلہ ہی فوجی لیکے دے پھاٹ تک کیا جوانی ہوئی تیری لڑ دی ہن دی قسمے ترائے اللہ قسم کی تیرے کہے بندے دا اللہ نے کرے بڑا نقصان تھی نا بزرگ کٹھے دی جوان باد یار دا بچے کو جے اے تے بڑا نقصان تھی گئے ایک پکڑ کے دور کے جتنا تھا اپنے نقصان کو ایک سے اللہ سے اینا جذبات بس کے اللہ سے حد بدی کھڑا روٹا ہوئے تے ہے چکرے اکبر دے باپ جان دی تیاری کیتی اچانک عباس دی لاش تے دیر پئی ہے سبحان اللہ سیدہ دے کھاڑ کے لڑو تو سا میرا غازی مارے کھاڑ کے لڑو تو سا میرا اکبر مارے روایت ان ملے حسین اتنے جذبات دی جنگ کی تھی اتنی جذبات دی جنگ کی تھی جو کربلا دی زمین خالق دی آوازی تھی جبریل جی میں نے مالک کربلا دی میدان دید مادری جڑے انداز نال حسین جنگ ودرن دے آدم دی نسل موقع سے میرا مالک میں کیا کرنا آدھے بے کو سامنے لیتے پہ پہ اندھا نانا محمد تاج لہا کروں دا کھڑے وان اندھا نانے کو آگ اللہ پی آدھے ازان دے حسین حسیدہ پہنے آرہے بلا ہو جائے یہ نہیں آپ سمجھا جو ترہ مہمان نانا میں اپنے گھر چھکڑا بارہ دفعہ دفعہ بارہ یہ حق پتی اوہ کتھو پنڈی اسلام آباد پورے ملک اتنا بند کر کے اے سیداد سیداد آج میں شام دیتے ہیں مگر بابا جی ممبر کے کوئی سوالی بھی سوال کرے یہ مومن کوشش کرے دل پہ شام دیتے ہیں ایک خالی جب اللہ میں سیدہ حد یہ دکھنا میرا پہلی منہ میں جڑے حد پتی میں جو ہاتھ کھولے میں نے دو جی منہ پہ تر کوئی مام حسین دے اوکھے اللہ ہوتا بس رہے اگر پہلے مینڈ کے رومن نہ رہے اتنی اچھی ہائے کریں اتنی اچھی ہائے کریں تری ہائے دی آواز پردے دے اندر دے جڑی بھرا دے مکان چھلا نہیں ہے متعلی تے میرے حق کی دعا کر کے جو بابا جی جبریل آ کے پیغام لکھتا محمد اذان شروع کی تھی محمد دی اذان دا مکنا ہا جو ماں دی گل ائی ہے بی بی ادی پیو دے جڑا نکلی ماں دی کھیر دی تزیر زندگی دا نہیں پتا پیو ماں کو نصیب ہوئے میرا کو نصیب ہوئے بابا جی صاحب
حوصلہ کر بھائی، حوصلہ کر بھائی،